جدوں میں اس ایزل بیٹی جدہ جناب والا اس بے دردی دے نال قتل ہویا مسلم معاشرے دے اندر نہ لیں دیاں میں بحثیت انسان بحثیت مسلمان میں شرم نال نظرہ چکا بیٹھا ہاں کیڑے منہ دے نال کراں گل کہ اسی کلمہ پڑھنے والے ہیں اسی تے کافران دیاں تیاں دا بھی حیا کرنا سی ساڑے کلو اپنیاں بیٹیاں دی عزتاں دی حفاظت نہ ہو اس دور پہ نازا تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے تو میرے آقا دی بارگاہ چ حاضر ہویاں گل توجہ دے نال سننا روٹی بھی ایک سی روٹی بھی ایک سی اکھاں وچوں انجو آ گئے عرض کیتی بابل جی میں جاننیاں میں کائنات دیاں ساریاں عورتاں نالوں خوش نصیب جے ہو جیا میرا بابا ہے اے ہو جیا کسے دا بابا نہیں جے ہو جیا مینوں پیار ملی ہے اے ہو جیا پیار کسے نوں مل نہیں سکدا میں سارا مال لٹا دیتا ہے 360 تیاں پالیاں نے 18 مہینے جس بیٹی دی عمر سی 18 مہینے توجہ نال سننی گل میں اپنی گفتگو دے آغاز وچی اشارہ اس طرف کیتا ہے تاکہ میری ساری گفتگو تانوں صحیح سمجھ آ سکے ایزل نامی بیٹی مسلمانہ دے گھر پیدا ہونے والی جس ویڑے وچ لا الہ الا اللہ دیاں لوریاں دتیاں جاندیاں اس گھر وچ اکھاں کھولن والی او بیٹی ماں دی اکلوتی بیٹی نہ ویر اور کوئی تے نہ کوئی اور بہن تے عمر 18 مہینے باپ حیات ہے لیکن صبر ختم ہو گیا تحمل ختم ہو گیا برداشت ختم ہو گئی رشتیاں دے حیا ختم ہو گئے انہاں رشتیاں دے تقدس ختم ہو گئے بیٹی نو پیدا ہویاں ہجے 16 دن ہوئے نے تے باپ نے اس ماں بیٹی نو گھر وچوں کڈ دتا وہ اپنے پیکیاں تے آ گئی ایزل بیٹی دی نانی بھی دنیا تو رخصت ہو گئی ہجے ماں دا او غم تازہ ہے ہجے اکھیاں ماں دے غم وچ رو رو کے سکیاں نہیں کہ اے ازمیش آئی کہ 18 مہینے دی بیٹی دے نال معاذ اللہ لفظ زبان تے لیاواں نظران جھک جاندیاں شرم دے نال بحیثیت مسلمان بحیثیت انسان بحیثیت پاکستانی شرم نال جھک جانا کہ میں کیڑے لفظ اپنے منہ چودا پیا کرنا 18 مہینے دی بچی دے نال زیادتی کیتی جاندی اور او بیٹی اپنی جان دی بازی ہار کے اپنا مقدمہ لے کے سونے رب دی بارگاہ چ حاضر ہو جائے تھوڑا جیا میں اشارہ اس طرف بھی کرنا چاہواں گا کہ تانوں تے مینوں سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دے مقصد یاد ہوں جشن اسی منانے ہاں چنڈے اسی اٹھانے ہاں گلیاں اسی سجانے ہاں نعتاں اسی پڑھنے ہاں لیکن وہ مقصد بھی تے یاد رکھنا ہے سرکار صلی اللہ علیہ وسلم دنیا تے آئے تے سانوں کی سکھان واسطے آئے اسی انسان ہاسے انسانیت ساڑے وچ نہیں آئی عدل انصاف کی تعریف لوگ بھول چکے ہیں رشتہ کی ہوندہ ہے لوگ بھول چکے ہیں باپ تے بیٹی دا رشتہ ناں دا بھی باقی نہ رہ گیا سی ماں تے پتران دا رشتہ ناں دا بھی باقی نہ رہ گیا سی دنیا تباہی تے دہانے تے پہنچ چکی سی اینج لگدا سی سورج ہونے زمین تے آئے گا زمین تباہ ہو جائے گی اینج لگدا سی گناہ کرن والیاں دی وجہ تو زمین اپنی وچوں آگ دے شولے نکالے گی سمندر باسیاں نو اپنی لپیٹ وچ لے لے گا
لیکن ایک صدا آئی کہ آواز آئی گھبراؤ نہ میرا سونا حبیب دنیا تے آن والا ہے جنہیں آگے اے دے نظارے وکھرے ہی کر دے رہے ہیں لیکن دکھ اس گل دا ہے توجہ کرنی میری گل والے دکھ اس گل دا ہے کہ آج دنیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعلیمات نو بھول چکی اگر سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعلیمات اسی بھلائیاں نہ ہوں دیاں آج سانو اے دن ویکھنے نہ پاؤندے ہلے بھی وقت واپس آ جاؤ ہلے بھی وقت اپنا دامن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قدمین طیبین دے نال پیوستہ کر لو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلوں اے حالن دیاں دی قدر نہ آئی میرے نبی پاک نے تے کافران دی دیت بھی چھپرا کرا کے دسیا تیری میری کی ہوندی ہے جلیا دیت آخر دی ہوندی میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام و نراز نہ ہونا جڑے بیلی نبی پاک دی آمد تے خوشی منان تو روک دینا میں انہوں نے بھی جواب دینا چاہوں گا من کرو حیا کرو سونے نبی دے آیا اللہ خالق کائنات دے سونے حبیب دے دنیا تج جلوہ گری دے نال انسان نے انسانیت سکھی ہے انسان نو جینا آیا ہے اے میرے کل کتابہ موجود نے ایک ایک گل تے دلیل دے سکنا جدوں تیرے تے میرے نبی دی آمد نہیں ہوئی سرکار علیہ السلام دنیا تے جلوہ گر نہیں ہوئے ادوں لوکاں دے دلاں وچ دھیاں دا پیار نہیں سی بیٹیاں دا پیار نہیں سی جے دے گھر بیٹی پیدا ہونی انہیں سمجھنا میرے تے خبر عذاب آ گیا ہے او دا منہ میلا ہو جانا او دے منہ کالے ہو جانے انہیں اپنے منہ تے سینے نو پٹنا شروع کر دینا لوکاں کہنا ہویا کیے کہنے لگا میرے گھر دھی پیدا ہوئی ہے میرا تے مکالا ہو گیا ہے میرے گھر دھی پیدا ہوئی ہے میں تے منہ وکھان جوگا نہیں رہا کل نو میرا کوئی جوائی بنے گا کل نو کوئی برات لے کے میرے بوئے تے آئے گا اس گل نو عیب سمجھیا جان جس ماں دے ہاں دی ولادت ہوندی ماں دے سینے تے بیٹی نو رکھیا جاندا ماں نو تانے مارے جاندے میں نے مارے جاندے کیا جاندہ تیرا قصور ہے تو دی کیوں جمیے تو پتر کیوں نہیں جمیا تو دی جمیے تیرا قصور ہے لہذا تیرے قصور دی سزائے وے اس تیری بیٹی نو تیرے سینے تے رکھ کے ذبح کیتا جائے کئیاں ماواں دیاں آہ نکلیاں کئی ماواں اس صدمے دے نال دنیا تو رخصت ہویاں جدوں اونا دے جگر کلیجے تے دھیاں نو رکھ کے قتل کیتا گیا میں کیوں نہ اس گھڑی تے سلام آکھاں میں کیوں نہ اس گھڑی تو صدقے جاواں میں کیوں نہ اس گھڑی تو اپنی جند واراں میں کیوں نہ اس نبی دے ترانے پڑھاں میں کیوں نہ اس آقا دیاں شانہ بیان کراں کیوں نہ میں اس آقا دے نغمے لاپاں 12 ربیع الاول دی رات نور پیر دا ویلا ہے تیرے تے میرے نبی دی آمد ہوئی ہے جاگو نورو نور ہویا ہے ویلا گزر دا گیا تیرے تے میرے نبی دے گھر سیدہ طیبہ حافظہ راکعہ ساجدہ شرم و حیا دی پیکر بیٹی سیدہ فاطمہ دی ولادت ہوئی ہے تیرے تے میرے سونے نبی صحابہ وچ جلوہ فگن نے ایک غلام آیا آ کے عرض کر دے سونے لخت جگر پیدا ہوئی ہے بیٹی پیدا ہوئی ہے میرے نبی دی لباں تے مسکراہٹ بھی آ گئی مارے مارے ہنجو بھی آ گئے سرکار اپنی مسند اپنی جگہ تو کھڑے ہو گئے فرمایا مٹھائی لے آئی جائے مٹھائی آ گئی زمانے نے ویکھیا اللہ دے حبیب ید اللہ دے گورے گورے ہتھاں دے نال صحابہ نو نالے مٹھائیاں تقسیم کر رہنے نالے مبارکاں بھی دے رہنے آئے ہائے ہائے لکھ وار
پیار صدقے ہر ادا تو صدقے ہر فرمان تو صدقے ہر حکم تو صدقے ہر شریعت دی رمز تو صدقے میں اپنے آقا دی ایک ایک ادا تو صدقے صحابہ عد کر دینے سونے ایتے منظر ہی بدل گیا ایتے نظارہ ہی بدل گیا کسے دے ہاتھی پیدا ہوندی سی او تے لکدا پھردا سی وہو قظیم او تے غصے نال پر جاندا سی یدسہو فی التراب زندہ بیٹیاں نو دفن کر دیندا سی سونیاں آج تے نظارے ہی وکھرے نے میرے آقا دے غلام ذرا جاگ کے سنیاں جے مینوں آنکھنا نہ پوے سبحان اللہ کو تہاڈا دل تے روح بولے میرے آقا نے فرمایا اے صحابہ اے اللہ دے نبی دا فرمان سنو فرمایا دھیاں تے باپ لئی رحمت ہوندیاں نے تے ماں پیاں لئی رحمت ہوندیاں نے فرمایا سنو میں اللہ دا نبی اعلان کرنا وا جدے گھر بیٹی پیدا ہوئے او بیٹی نال پیار کرے او بیٹی دے لاڈ چکے او بیٹی دی سونی تربیت کرے او حق ادا کرے او فرض ادا کرے فرمایا سنو قیامت دا دن ہوئے گا میں محمد عربی اس بیٹی نال چنگا سلوک کرنے والے باپ دے کندے نال کندہ رلا لوانگا میرا کندہ او دے نال کندے دے لگیا ہوئے گا او میرے نال رل کے جنت وچ داخل ہو جائے گا پڑھنا تے میں آخر تے وے لیکن ایک شعر میں تے پڑھ دینا اللہ دی رحمت ہوندیاں نے پرانیاں ہوندیاں نجی اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرانیاں ہوندیاں نے بڑا نہیں تقدیراں دا ایک گل کراں تانوں تسی ساڈے اپنے جے اے میرے سارے مقتدی میرے بزرگ اے میرے بھرا سارے تہاڈا تے میرا تہاڈا تے ساڈا ایک بڑا محبت والا رشتہ ہے امام تے مقتدی والا تسی مینوں نعتاں دی فرمائشاں کر دے جے تسی مینوں بیاناں دی فرمائشاں کر دے جے میری دل وچ اس رشتے دی بڑی قدر ہے خامیاں تے ہر بندے چی ہوندی ہیں میرے وچ بھی ہو سکتی ہیں میں کوئی فرشتہ تے نہیں عمر لگ جاندی ہے بندے نو سیاںا ہوندیاں بندہ بولنا تے 2 سالاں وچ سکھ جاندا ہے تے کتھے کی بولنا ہے ساری عمر ہی لگ جاندی وڈے وڈیاں کولوں غلطیاں بھی ہوندیاں گل میری توجہ نال سننا شاید کہ تیرے دل وچ اتر جائے میری گل جڑے میں بیان کرنا نا 109 ای بی دی مرکزی مسجد جامعہ مسجد یا رسول اللہ وچ مینوں کشمیریوں فون آیا کشمیروں بیان دا ٹائم لین واسطے نے فون کیتا انہاں بیان کو سنیا سی اور میں کہا بھائی 50,000 روپیہ تے کرایہ لگ جانا ساڈا انہاں کہا جی تینوں اسی 60 دیاں گے تو آ تینوں 60 دیاں گے تو آ اسلام آباد میں ٹائم دیتا ٹائم لینے سے 11 ربیع الاول دا تے میں جدوں گڈی دا حساب لایا تے پتہ لگے پہنچ تے سکنا نہیں میں نہ کر دیتی جیندیاں جی بندے دی قدر ہوندی توجہ میرے ول رکھنی گل دی آج تو 2 جمعے پہلے میں بیان کر رہا سا تے ساڈے ایتھے ایک بزرگ نے انہاں بیان سنیا جمعے دا میں چاہواں تے انہاں کولوں یہ گل ریکارڈ کراواں تاکہ لوکاں نوں قدر ہوے اسی کو رٹیاں رٹائیاں تقریراں لے کے نہیں آ جاندے کسے مولوی دا بیان سنیا سن کے کر دیتا ایتھے آ کے دکھاوا فریب ممبر تے بہن والے نوں بڑا پتہ ہوندا میری منہ چوں کیڑی گل پئی نکلدی تے میں کیڑا فرض ادا پیا کرنا
میں بیان کیتا نا میں بیٹی دی شان تے کچھ چار گلاں کیتیاں تے ایک بیٹی ایک نو جنوں انہوں نے طلاق دین دا ارادہ کر لیا سی لا الہ الا اللہ محمد رسول اللہ بندہ جمعہ پڑھ کے اپنے گھر نہیں گیا اپنی نو نو لین واسطے او دے گھر گیا ہے گھر گیا تو میں نے پتہ کی آندہ ہے میں نے آندہ قاری صاحب اللہ دی قسم ہے میں جدو تہاڈا بیان سنیا تے میں اکو گل سے سوچی میں کیا او مینوں مار دے من او تے مینوں منظور ہے میں خالی نہیں آواں گا اپنے دین نال لے کے ہی آواں انہاں میں نے بڑیاں گلاں سنائیاں قاری صاحب انہاں دے سانگ بہ گئے میں نے سنا کے میں کیا جنہ دل کردہ جے سنا لو میں تے اپنی دھی واسطے تاڑے کلو معافی منگن آیا فقیر بن کے آیا اے دھی میری جولی وچ پاؤ میں گھر لے کے جانا ہے صرف لے نہیں جانا نالے وسا کے بھی کھانا ہے مغرب کیمو گھر آیا واپس مغرب دی نماز اتھے پڑھی آ کے میں نے آدھا قاری صاحب چلو میرے گھر تو کھانا بنے ہے میں بھی کہا چلو جی چلو میں پوچھے نہیں انہیں کار جا کے جدو روٹی سامنے رکھی تو رون لگ گیا اوڈو نے میں نے دسیا قاری صاحب میرا دل نہیں کیتا کہ آج میں کلیاں بے کے کھانا کھاواں میں کہ میں توڑا بیان سن کے اللہ نے میں نے ہدایت دیتی تے میں گیا بندہ کام کرے تے کیڑا کام نہیں ہو سکتا ہر کام نہیں ہو سکتا جب بندے دا دل صاف ہوئے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اس واسطے میں آخنا میری گل والے ذرا دھیان کرے آجے میں اللہ کو لوی دعاواں کرنا مولا میرا بیان سن کے یہ کسے دھی دا گھر وس جائے خبرے میری بخشش دا وسیلہ بن جائے گا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے سنے نبی پاک نے فرمایا اے صحابہ اے دھیاں تے بڑے نازک دلاں والیاں ہوندیاں فرمایا اے تے ماپیاں دی بڑی خیر خواہ ہوندیاں اے تے ماپیاں دے بڑا پیار کن والیاں ہوندیاں فرمایا نا انج نہ کرے آجے کدی کسے بیٹی نو دکھ نہ دے آجے کدی کسے بیٹی دا حق نہ مارے آجے دھیاں لئی ہو پردیس وے بولے تے پتران لئی جگیران چپ رہنا تے منہ کو جنا کہنا اے دھیاں دیاں تقدیران کدی باپ دھیاں نال نہیں رس دے کدی باپ دھیاں نال نہیں لڑ دے کدی باپ دھیاں دا حق نہیں مار دے میرے نبی دے غلاموں گل توجہ دے نال سننا اے بیٹی دا پیار کیے جنوں تیرے تے میرے نبی نے بیان فرمایا سیدہ فاطمہ الزہرا تیرے تے میرے نبی دی لختے جگرے سونے نبی پاک دی نور نظرے کار وچے اوکھا ویلا آ گئے اوکھا ویلا بھی اللہ دے پیاریاں تے آندے کدی شکایت والے جملے نہیں بولنے چاہی دے کدی حرام والا لا اختیار نہیں کرنا چاہی دا جے سونا ہو میرے دکھ وچ راضی تے میں سکھ دکھاں تو رے دکھ قبول محمد بخشا تے راضی رہنے پیارے میری پردہ نشین بیٹیاں بھی میرا بیان سن دیاں نے میریاں ماواں پہنا بھی بیان سن دیاں نے اے قاری اظہر انہوں ویر سمجھ لو انہوں پتر سمجھ لو انہوں استاد سمجھ لو اے توڑے سامنے ہاتھ جوڑ دے سائیں دے گھر وچ رہن دے آیا اوکھا ویلا آ جائے شکوا نہ کرو جس سائیں تے مشکل ویلا آ جائے
برداشت کرو سجدے وچ رب کولوں منگو رب تواڈیاں نہیں موڑے گا سجدے وچ اپنے شوہر دی خیر منگو اپنے گھر دا خیر و برکت منگو اللہ مصیبتاں ٹال دے گا ہمیشہ وقت ایکو جہا نہیں رہندا لیکن اس مصیبت وچ شوہر دی بدخوئی کرنی نہ میری بیٹی گھر اجڑ جائے گا اس حالات وچ اپنے شوہر دی غیبت کرنی نہ میرا پتر گھر اجڑ جائے گا میں تینوں سونے نبی دی لختے جگر جنہ دا نام لین لگیا نظراں شرم و حیا دے نال جھک جاون سیدہ فاطمہ الزہرا اسی تے انہاں دے قدماں نال لگن والی خاک دے برابر بھی نہیں ہو سکدے کیا میرے نبی دیاں شاناں کیا میرے نبی دے خاندان دیاں شاناں قرآن دستے انما یرید اللہ لی یذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا توجہ میرے بندے رکھنا یار میرے نبی دے غلاموں کہتا گیا 3 دن سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دے گھر کچھ نہیں پکیا مینوں کی لوڑے جھوٹ بولن دی اے کتاب اے دا صفحہ نمبر 66 اندے تے لکھے ہوئے جدوں 3 دن نہ سیدہ فاطمہ الزہرا نے کچھ کھادا ہے نہ جنتی نوجواناں دے سرداراں نے کچھ کھادا ہے آپاں بڑے اوکھے ہاں میرے سمیت کوئی بندہ ہاتھ کھڑا کر کے دسے 3 دن ان دے گھرے روٹی نہ پکی ہو ایک کوئی کہانی ہے ایک کوئی داستان ہے ایک کوئی اخبار ہے ایک کوئی نوائے وقت ہے ایک کوئی کچی پکی روٹی ہے اے رب دا سونا قرآن ہے اے سونے نبی دا فرمان ہے 3 دن روٹی نہیں پکی اللہ دی قسم میں کتاب پڑھے ہے ایک وچ نہیں اے ضیاء نبی شریف پورا باب بنیا پیر کرم شاہ الازری پورا باب انہاں تے 15 ورقے لکھے میرے کول تے خبر ہے ایک نہ پڑھیا جاوے انہاں 15 ورقے لکھے انہاں لکھیا 3 دن جدو کھانا نہ پکیا دھی کی ہوندی ہے تے دھی دا جگر کلیجہ اپنے ماں پیو لئی کی ہوندا ہے پتر بھی سنن نبی پاک دی لختے جگر دے کار کھانا آیا ہے گوشت تے ایک بوٹی ہے ایک بوٹی میں روایت پڑھیا اوہیں بیان کر رہا ایک بوٹی ہے تے ایک کی روٹی ہے جدو آٹا گون کے سیدہ فاطمہ الزہرا نے کھانا بنایا سالن بنایا چھنی وچ کولی وچ پایا لا الہ الا اللہ محمد الرسول اللہ اس شرم و حیا باپ دی وفادار بیٹی نے اپنے لباں تے ایک لقمہ نہیں رکھیا برتن وچ سجا کے کھانا لے کے بابا جان دی بارگاہ چ حاضر ہو گئی ہیں جدوں میرے آقا دی بارگاہ چ حاضر ہوئیاں گل توجہ دے نال سننا روٹی بھی ایک سی روٹی بھی ایک سی سالن دی کولی بھی ایک سی نہ شکرے ہو گیا شکر تو دور ہو گیا اللہ دیاں نعمتاں نہیں ویکھ دے ایک ازمیش آ جائے ساریاں نعمتاں چیتے بھول جاندیاں او تیرے کول کپڑے کوئی نہیں جے تیرے کول جتی کوئی نہیں جے تیرے کول میرے سونے نبی دیا غلامہ زندگی دیا سائشہ کوئی نہیں تو تے میں اس گلتے بھی حق شکر ادا نہیں کر سکتے رب نے اپنے حبیب دا امتی بنا چھڑے میرے والے رکھو میرے نبی پاک دے غلاموں سنیے گا جدوں کپڑے وچ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ نے
لپیٹ لیاں روٹیاں بھی لپیٹ لیا سالن بھی لے کے میرے آقا دی بارگاہ چ آ گئیاں میرے نبی پاک نے جدوں سیدہ فاطمہ الزہرا نو ویکھیا ملازہ فرمایا میرے آقا دی اکھاں وچ انجو جاری ہو گئے فرمایا اے میری لخت جگر اے میری نور نظر تو میرے جگر دا ٹکڑا ہے میں تیرے نال پیار کرنا جدے تے تو راضی او دے تیرا باپ راضی جدے نال تو ناراض ہوے تیرا باپ بھی او دے نال ناراض ہے اکھاں وچوں انجو آ گئے عرض کیتی بابر جی میں جاننی ہاں میں کائنات دیاں ساریاں عورتاں نالوں خوش نصیب ہاں جیو جیا میرا بابا ہے ایو جیا کسے دا بابا نہیں جیو جیا مینوں پیار ملی ہے ایو جیا پیار کسے نو مل نہیں سکدا عرض کردیاں نے ابا جان 3 دن ہو گئے نے ساڈے گھر وچ فاقہ ہے نہ کچھ میں کھادا نہ میرے شہزادیاں نے کھادا ابا جان رب دی شکر گزاراں الحمدللہ ہر سانال پڑھنیاں جدوں میں روٹی پکائی ہے سالن تیار کیتا ہے میرے دل وچ خیال آئے میرے ابا جی دا کی حال ہوئے گا عرض کیتے ابا جان روٹی لے کے حاضر ہو گئی ہاں میرے نبی پاک نے ید اللہ دے گورے گورے ہتھاں دے نال بسم اللہ پڑھ کے جدوں روٹی والا کپڑیاں کھولیا جنت وچوں کھانا آ گئے سالن وچ بھی برکتاں ہو گئیاں روٹیاں بھی ود گئیاں رحمتاں ہو گئیاں ہائے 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 روٹیاں ود گئیاں سالن بھی ود گیا جدوں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کھولیا ملازہ فرمایا لخت جگر نو پوچھیا اے میری نور نظر ذرا روٹیاں ولے تے ویکھ ذرا سالن ولے تے ویکھ ہائے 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 سالن ولے تے ویکھ میری دھیو گل توجہ نال سنیا جے فرمایا ہوا من عند اللہ ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب سیدہ فاطمہ الزہرا نے قرآن پڑھیا عرض کیتی ابا جان تے رب والوں آئے ہائے ہائے صبر دا انعام شکر دا انعام میرا رب دے سیدہ فاطمہ الزہرا نے اپنے شہزادیاں نو بلایا حسن و حسین آ گئے توجہ میرے بل رکھنی حضرت علی پاک آ گئے تے سونے نبی پاک نے اکے دسترخوان تے بیٹھ کے اپنے گھر والیاں دے نال کھانا تناول فرمایا تے جدو کھانا کھا لیا فرمایا تیے ویکھ کٹیا کہ ودیا ہے عرض کیتی ابا جان میں نظر پہ مارنی ہے میں انج لگتا ہے جی میں ود دائی گیا ہے سونے نبی پاک نے فرمایا تیے پھر انج کر اس سارا کھانا لے لے تے اپنے محلے وچ اعلان کر دے آج ساڑے گھر دعوت ہے جن دے گھر کھانا نہیں پک سکدا ساڑے گھر آ جاوے تے کھا جاوے تے رب دا شکر ادا کرے پھر میں آنا سیدہ فاطمہ اچھا میں اپنی دھیاں دی شان بیان کرن تو پہلو نبی پاک دی بیٹی دی شان بیان کیتی ہے تو تس بھی کہو سیدہ فاطمہ طیبہ فاطمہ سیدہ فاطمہ طیبہ فاطمہ شہزادے جنت کے سردار ہیں تیرے شہزادے
جنت کے سردار ہیں اور بابا ہیں تیرے مصطفیٰ فاطمہ۔ توجہ بھائی، ٹائم پورا ہو گیا، میں کڑی والے تو نے کیا سامنے کڑی کو نہیں لگی، پتہ ہی نہیں لگیا ٹائم کی میں لنگ گیا۔ توجہ میرے والے رکھنی، نبی پاک صلی اللہ علیہ وسلم بیٹیاں دی شان بیان کر رہا ہے، تیاں دی شان بیان کر رہا ہے، سوا تے جماعت ہوئے گی، دھیان میرے والے رکھنا ہے۔ نبی پاک بیٹیاں دی شان بیان کر رہا ہے، بیٹیاں دی عظمت بیان کر رہا ہے۔ ایک صحابی کھڑے ہوئے، انہاں دا نام سی ساسا، صاد عین صاد ہا، ساسا، اسد الغابہ فی معرفت الصحابہ کتاب دا نام ہے۔ اس دی جلد صفحہ نمبر 21 تے ایک گال موجود ہے جڑی میں بیان کرن لگا ہوں، چیا کو زبان او روئی جاون، نبی پاک شان بیان کی تھی جاون، او روئی جاون۔ سونے نبی پاک نے فرمایا ساسا کیوں رونے ہیں، ذرا نیرے آخاں، ان کے نثار کوئی کیسے ہی رنج میں ہو، جب یاد آ گئے ہیں سب غم بھلا دیے۔ ساسا رونا کیا ہوئے، میں تو روندیاں نو چپ کران آیا۔ انہاں کیا سونے ہیں تسی دھیاں دی شان بیان کی تھی، میری کوئی دھی نہیں، میری کوئی اولاد نہیں، بے اولاد ہاں، نہ بیٹا نہ بیٹی کچھ نہیں۔ تے میں پوچھنا ہے چاہنا، ہائے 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 واہ سونے محبوبہ تاڑیاں شانہ، میں پوچھنا ہے چاہنا، اگر کسے نے کسی دی بیٹی نو اپنی تھی بنا کے پالیا ہوئے تے رب او دیتے بھی ایویں راضی ہوئے گا؟ ہائے انہوں جی ایویں پالیا ہوئے گا جی میں آدھی تھی نال پیار کر لے تو پھر بھی یہ شانہ لب جان۔ میرے نبی پاک نے فرمایا پوری گل کر، عرض کر دیں یا رسول اللہ میریاں دو اونٹنیاں گم ہو گئیاں، لبن واسطے مکے وچوں باہر نکلیا، لب دا رہا میرے اٹھنا لبن سونیا، ایک وستی وچ گیا، ایک بابا باہر بیٹھا سی، میریاں اونٹنیاں اونا کلیاں تے بنیاں ہوئی سن، میں ہن گل کرنی سی کہ میریاں نے نشانیاں میں ویکھ لئیاں، انہاں بنیاں ہوئی ہیں، کدرے میں منگاں تے میرے نال لاری نہ پین، میں او دے کول بہ گیا، بابے نے پوچھیا کون ہے، میں کیا میرا نام ساسا ہے، مکے وچوں آیا، میریاں اونٹنیاں گم ہو گئیں لبن واسطے آیا، جے بابا تو ناراض نہ ہوئی، اے اونٹنیاں جڑیاں تسی کلے تے بنیاں نے تے میریاں، انہیں آکھا تینوں جی آیا نو آکھنے پانی پوچھنے کھانا کھا لے، اے بنیاں بھی ایسے واسطے سن جندیاں ہومن او آکے لے جائے، انہوں بڑی خوشی ہوئی، لیکن اصل گل اگے وے تھوڑی دیر گزری، ایک بچہ آیا آکے آندے دادا جی تھی پیدا ہوئی ہے، او وڈیرا برادری دا آندے دھی پیدا ہوئی ہے، اے بابا آخ دے جاؤ لے جاؤ فِتُراب کپڑے وچ پاک کے زندہ دفنا دیو، آندے سونے جدوں میں او دی گل سنی میرے پیراں تھلوں زمین نکل گئی، کوئی اولاد نو ترس دے، کوئی نانو اللہ نے دیتیاں نے قدر کوئی نہیں، سونے میں او دے پیری بے گیا، میں عرض کیتی بابا اس منڈے نو روکی، کہن لگا ہویا کیے، کہن لگا تو کہ اے دھی نو دفن کر دیتا جائے، انہیں کیا ہاں ہاں اے ساٹے علاقے دا رواج ہے، کسی گھر دھی پیدا ہو جائے او دھی نو زندہ دفن کر دیں دیں، پترانو پال دیں، کہتا جدو میں سنیا میں سبابے دے کے ہاتھ جوڑے، میں کہ بابا دس جے اس تینو میں اپنی تھی بنا لواں تینو کوئی اعتراض تے نہیں ہے، آئے جے میں نو اپنی بیٹی بنا لواں، میرے آقا سن رہے نالی اکھاں وچوں انجو جاری، عرض کیتی سونے انہیں آکھیا تھی تیری چولی وچ پا دینا، اے اونٹنی تینو مینو دینی پوے گی، انہیں آکھیا یا رسول اللہ میں کیا ایک دی گل کرنے دو میں ڈاچیاں لے لے، اے تھی میری گود وچ پا دے، آندے سونے اس بیٹی نو میں لے کے کار آ گیا،
جدوں میں گھر وچ اس بیٹی نو پا لیا میں او دا پیار ویکھیا میں او دیاں عادتاں ویکھیاں او میرے سینے نال لپٹ جائے کدی کندیاں تے سوار ہو جائے مٹھیاں مٹھیاں گلاں کرے سونیا مینوں اینا کو پیار ہو گیا میں زندگی دا مشن بنا لیا مردہ مر جاواں گا اپنی اکھاں دے سامنے کسے دھی نوں دفن نہیں ہون دیاں گا سونیا میں سارا مال لٹا دیتا ہے 360 دھیاں پالیاں نے میں 360 دھیاں پالیاں سونیا سوچنا اے وہاں ادوں تے کافر ساں دھیاں 360 پالیاں سکی ایک بھی کوئی نہیں آئی خبرے مینوں بھی اجر ملے گا کہ نہیں میرے آقا اپنی مسند تو کھڑے ہو گئے سینے دے نال لایا فرمایا سن لے تینوں ایمان نصیب نہیں سی ہونا کہ انہاں دھیاں نوں پال دانا تو انہاں دھیاں نال پیار کیتا ہے اللہ نے اس خدمت دے صدقے تینوں ایمان دی دولت عطا فرما دی فرمایا تو اگلیاں نوں اجر ملے گا اوتھے جا کے اللہ نے تینوں ایتھے ہی دے دیتا ہے میرا بیان ختم ہویا میں کہنا ہے چاہنا سا کہ معاشرہ کسی دی بیٹی نو آندیاں ویکھو تنو اپنی سکی بیٹی سمجھو کسی نمبر تو کال آ جاوے جدا مطلب ہے نہیں تو بے حیا بن جاوے بے شرم بن جاوے تے بے غیرت بن جاوے اپنی سکی پہن طرح سمجھ اینا بیٹیاں جنہاں نے کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ انہوں یا اگر اس بیٹی نو نہیں موبائل تے آ گئی یا انہیں کوئی بھی غلط رائے تو مرد ہے تو جوان ہے تو اشرف المخلوقات ہے قوامون علی النساء او دے نالو تیری عقل کامل ہے تو دھیان کر تو او دے تے سر تے چھپرا کرا تو او دا یا کر تے آئے اس بیٹی واسطے میں شعر پڑھ رہا جدوں میں اس ایزل بیٹی جدا جناب والا اس بے دردی دے نال قتل ہویا مسلم معاشرے دے اندر نہ لیندیاں میں بحثیت انسان بحثیت مسلمان میں شرم نال نظرہ چکا بیٹھا ہاں کیڑے منہ دے نال کراں گل کہ اسی کلمہ پڑھنے والے ہیں اسی تے کافراں دیاں تیاں دا بھی حیا کرنا سی ساڈے کلوں اپنیاں بیٹیاں دی عزتاں دی حفاظت نہ ہو سکی ساڈیاں اکھیاں دی بے حیائی تو ساڈیاں اپنیاں گھر دیاں عزتاں ہی محفوظ نہ رہ سکیاں جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کی کہانی او یاد رہی خود اپنا فسانہ بھول گئے منہ دیکھ لیے آئینے میں پر داغ نہ دیکھیں سینے میں اوروں کو کیا جگائیں ہم خود ہوش میں